سرکار دی امت دی پہلی شہیدہ بی بی ابتدا اسلام مکے پاک دی گلی حضرت بی بی سمیہ پاک رضی اللہ عنہا کم و بیش 90 سال دی عمر رکھیں دن لکڑ دا سہارا گھن کے کمان دی کار وجود سرکار دی بارگاہ دے وچوں واپس پیانن رستے دے وچ نبی الانبیاء دے وڈے دشمن عمرو بن ہشام جے کو کائنات والے ابو جہل سدینن اپنی پارٹی دے رلے اوہا گلی گھن کے ویندا پئے جڑا بڈھڑی اما سامنے آئیے بی بی سمیہ دی زبان تے لجپال نبی دا کلمہ جاری ہے زور زور دے نال بی بی کلمہ شریف پڑھ دی آندیے اپنے آپ کو مخاطب کر کے آدیے سمیہ زندگی دا پتہ کوئی نہیں اللہ جانے کیڑے ویلے زندگی دی شام ہو ونجے ایو لجپال نبی دا کلمہ شریف پکاون دے دا دے بھلاون دے دا نہیں زبان تے لجپال نبی دا کلمہ جاری ہے ابو جال جدا سامنے آئے اون دے چیلے تے چاٹے چمچے تے کڑچے جی حضوری دا ٹولا نال آئی جتھے نے سنے نے بی بی دی زبان تو کلمہ آکھن لگن سردارا تو بھی مکے چ موجود ہوویں اے غریب گھرانے دی عورت تیرے سامنے لجپال محمد دا کلمہ پڑھ دیا دیے تیری غیرت کی دے گئی چیلے چاٹے چمچے کرچے ہر دور اپنے اپنے سرداراں کو چمکاون تے بکھاون دی خاطر ہونن اے پھلکے چیرن والی قوم ہر دور چھوندیے جڑا ابو جہل کوئی گال کی دیویں ابو جہل آکھن لگے سمیہ گال سن ذرا کھڑ کے بی بی لکڑ دے سہارے تے سدھی ہو کھڑیے فرماون لگے حال لے ابو جہل کیا کھنا چاہنے ہوں کہ میں مکے دا سردار ہاں تے کو پتہ کوئی نہیں میں کتنا ظالم تے جابر انسان ہاں میرے سامنے لجپال محمد دا کلمہ پہ پڑھ دی ہے تے کو خیال نہیں پیاندا میرا خوف تے کو کائے نہیں بی بی جناب والا اکھ کھول کے نگاہ چ نگاہ ملا کے بول پئیے آدھی ابو جہلا میں ایک اللہ کو ڈر دیا جڑا ایک اللہ کو ڈر دے وہ غیر اللہ کو نہیں ڈر دے ایک اللہ کو ڈر دیا غیر اللہ کو نہیں ڈر دی میری گردن ایک بے نیاز دے اگوں جھک دیے کہیں غیر دے اگوں نہیں جھک دی ابو جہلا ڈر اون بے نیاز کو جائے تک وہ امیر بنائے جائے تک وہ سردار بنائے جائے تک وہ دولت بنائیے دولت دار بنائے تھی جڑا امیر بنا سکتے ہو فقیر بھی بنا سکتے جڑا شہنشاہ بنا سکتے ہو گدا بھی بنا سکتے جڑا جوانی دے سکتے ہو بڑھاپا بھی دے سکتے جڑا زندگی دے سکتے ہو موت بھی دے جڑا عزت دے سکتے ہو ذلت بھی دے سکتے ڈر بے نیاز دی بے نیازی کولوں ادن وے ڈر خدا دی ذات کولوں مت ماریا بنے کہیں بات کولوں پکھیا پیڑ سنبھال کے رکھ متا نکھڑ ونے تو ابو جہل تے کو پتہ کوئی نہیں تے کولو وڈے وڈے ٹرنیل زمین کھا گئی ہے شداد کیڑے گیا نمرود کیڑے گیا حامان کیڑے گیا فرعون کیڑے گیا انہاں بھی نبیاں دا مقابلہ کیتا یو برباد تھی گنا مرادا تے بھی برباد تھی ونے لجپال محمد دی مخالفت ودا کرے نے نبیاں دے امام دی مخالفت ودا کرے نے جڑا بی بی گال کی دے نا مراد چمکے نوکراں چاکراں کو دے جلدی کرو اے سامنے تھی گئی ہے ایکو صدا اے جھیرے راہ دی دنیا تک آون والا نسلاں یاد کرن ایکو چاہ گھن لو نوکراں تے چاکراں چاہتے جوان واپس ولے اپنے ڈیرے تے گھن آئے ہن سارے سرداراں کو سجے سی مکے دے ٹرنیل کٹھے تھین جدا وہ کٹھے تھے ہوں میٹنگ پی تھی کیویں کروں ہر کئی دی رائے مختلف آئی کئی آخر لگن ابو جہلا اے مکے دا سردار حیا کر بڑھڑی عورت اگر کئی نال مقابلہ کرنا چاہنی آپ سما جوان گول جڑا مقابلہ کرے اے تا بڑھڑی اما ہے جنی 90 سال دی عمر ہے یہ نال مقابلہ کرنا تری کوئی دلیری نہیں
جڑا سارے ہی آکھن لگے بد کئی ہو جے لوگ ہی موجود ہیں جنہاں کے ابو جال ایویں کر سردار آئی کو سزا دے جے کر ڈاڈے نال ہاتھ کھڑے سے تو مڑکا بھن دے سی اے چھوٹی قوم دی عورتیں ای کو مارے جی سزا دے تاکہ چھوٹے لوگ ڈر ونجن کئی تے روب سٹی جے تے چھوٹے کو مری دے تاکہ بڑے دے اوتے خوف تھی وے سبحان اللہ ابو جہل کے کیا کراں انہاں کے سامنے والا درخت کھڑے این بی بی دے پیرے چ رسے چا پاؤ درخت دے نال الٹا لٹکا دیو ڈا بندے دی ڈیوٹی لاؤ سجے پاسو کھڑن ڈا کھبے پاسو کھڑن چھمکا دی مار دیویں تے ہنے کلمہ چھوڑ دے سی پتہ لگ وے سی ایمان دا کتنا محبت رسول دی سبحان اللہ ہن ڈا بندے ای پاسو کھڑ گئے ڈا بندے ای پاسو کھڑ گئے اے بھی مارن والے بی بی الٹی لٹکی کھڑیے چھمکا دی مارے ایڈو بی بی دے چہرے تے مسکارے ایڈو چھمکا دی مار آئی زبان دے اوتے کلمے محمد دا گجکار آئی جناب والا جسم دے جو خون دے فوارے جاریاں خون دے چھٹے پہ زہر تھین لیکن بی بی دے چہرے تے مسکارے زبان تے کلمے محمد دا گجکارے ابو والا ابو جال پوچھنا کرے تے بی بی اے زمانے دا دستور ہے جے کو چاٹ لگے فریاد نکل دیے سوٹی لگے ہائے ہا ہوندی ہے آہو فغاں ہوندی ہے چیخو پکار ہوندی ہے اے تے کو ڈا بندے ایک پاسو مارن والن ڈا بے پاسو مارن والن تیری فریاد ہی کوئی نہیں آہو فغاں بھی کوئی نہیں چیخو پکار بھی کوئی نہیں زبان تے کلمے دا گجکارے چہرے تے مسکارے سبحان اللہ ایو میں قرآن تے دس چا بی بی سمیہ بول پئی ابو جالا تے کو پتہ ہوندا جڑے نبی پاک دے کلمہ پڑھنے انہاں کو کیا مقام خدا دین دے تیری دید چھڑی میری مار دے اوتے میری دید محمد سرکار دے اوتے ایڈو چھمکا دی مار ہوندی اے اوڈو بے پردہ دیدار ہوندن سرکار فرمائے بی بی تکڑی رہے بوے یار دے جکڑی رہے میں محمد تیرا دنیا تے آخرت جا ذمہ واری چاہی بیٹھا گھبرا کوئی نہ بی بی آدھی لجپال آقا تسا دیدار کرے دے رو میں مارا کھا دی رہے ونجا اتھائی میری روح پرواز کر ونجے تواڈا دیدار کرے دی میں جنت پہنچ ونجا اللہ راضی تھی بھی جنت یا حورا استقبال واسطے موجود ہیں غلمان استقبال واسطے موجود ہیں حضرت عمار آپ دا جوان بیٹا اٹھو گزر پیا تھیندے ڈٹھے دی بڈڑی اما مری دی کھڑیے درخت دے نال الٹی لٹکی کھڑیے جناب چارہ نہیں چلدا کمزور بندہ آئی بھج پہ لجپال آقا دی خدمت دے اندر آقا میری اما دا جرم کیا ہے ظالم مرے دے کھڑن الٹا لٹکا کے 90 سال دی بڈڑی اما کو سرکار پہ امارا تو بعد چاہیے تیری اما پہلے میرے دیدار کریں دی کھڑیے میں محمد جلوے دکھیں دا کھڑا آنکھیں تے کو چھڑوا دیواں آنکھیں تے جنت پچوا دیواں آدھے قبلہ ٹھہر جاؤ میں اپنی اما کو پوچھ کے آنا ہوں جناب والا جوان دوڑ داں دے سرکار بنے بھجوائیں اپنی اما کو میں محمد دا سلام چڑھے آگ بی بی گھبرا کوئی نہ بد دنیا تے آخرت جا ذمہ واریاں چاہ گی دن جیدہ کوئی نہ ہوئے میں محمد ہوں دا لجپال حضرت عمار دوڑ دان دے آدھے امی جان لجپال نبی فرمین آنکھیں تے کو چھڑا گنا آنکھیں تے حوران جنت استقبال پیا کریں جنت دیار دروازے کھل گئے نی بی بی جی میں تو آنکھیں تے کو لجپال نبی سلام پہ دین بی بی آدھے میرا بچہ گھبرا کوئی نہ میں گیا خوش نصیب بیا کون ہو سی جے کو اللہ دے نبی دیدار کراویں ایڈو چھمکا دی مار ہوں دی اوڈو لجپال نبی دا دیدار ہوں گے اتنے تک مکے پاک دے اندر بات پھیل گئی ہے سمیہ بی بی ابو جال دے دیرے تے مریندی پئیے سارا سہیلا آپ جا کچھا تھی کہ آ گئے آکھا لگے سمیہ کیا رکھے کلمے دے اندر یہ کلمہ چھوڑ دے اپنی جان بچا بی بی بول پئیے تو کو پتہ نہیں تمہاری دید میری مار دے اوتے میری دید محمد یار دے اوتے او میرے کول پوچھو سکھ سے جان نندرا گیا وہ دل برس دھایا کیا کراں لائق نہ ہم دیدار دی دے اڑایا بھئی سکھ سے جان نندرا گیا وہ دل برس دھایا کیا کراں لائق نہ ہم دیدار دی دے اڑایا
کرما والا بیبیا تاری دید میری مار دوتے میری دید محمد سرکار دوتے کئی کو کرائیں دیدار تھی زندگی کرائیں دیدار تھی لیکن میں تے پل پل دیدار کھڑی کرینیاں لجپال نبی دے جنت جا ہورا گھنن واسطے آیا کھڑن استقبال کرن واسطے آیا کھڑن جنت دے ہر دروازے کھلے پین آواز پیاں دی بی بی جتھوں مرضی آوی لنگھا اللہ راضی تھی ملتان دے غیور مسلمانوں اے وسیم کئی سان ساؤنڈ والے ہو اللہ تانوں آباد تے شاد فرماوے اللہ تواڈے ادارے کو کامیاب فرماوے سایہ بیبیاں منہ چنگلے پا کے حیرانن مرد حیرانن عورت حیرانن اے جڑی استقامت اے جڑا پروگرام اللہ فرمے دے او دنیا والو گھبراؤ کوئی نہ میں رب دا وعدہ ہے ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون اللہ راضی تھی بھی سن توجہ دے نال بے نیاز دا اعلان اللہ دے قرآن دی منظر کشی قاری محمد عبد الرحمان نقش بندی گجراتی اپنے سجنوں دے سامنے پڑھدا ول سن میرا سردار بے نیاز دا اعلان ان الذين قالوا ربنا الله بے شک وہ لوگ جنہاں کے سارا رب اللہ ثم استقاموا ڈٹ گئے ہی گال دوتے ثابت قدم رہ گئے استقلال آ گئے پائے ثبات کو لفظش نہیں آئی اللہ تو کیا انعام دینے فرمایا جن ایمان دے پختگی ہے استقامت تتنزل علیہم الملائکہ انہاں دوتے میں رحمت والے فرشتے بھیجیلا جڑے رحمت نچھاور کریں اللہ توانو آباد تشاد فرماوے تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة او خوف کلو مبرہ غم کلو مبرہ جنت دیاں بشارتاں جڑے وعدے رب نے کیتے اون دی تکمیل پئی ہوندی ہے بی بی دے استقامت کو دیکھ میرا سردارا ایمان کو دیکھ میرا سردارا ورنہ ہر بندے دے سامنے بندہ ڈر ویندے تکیا کر ویندے لفظ یہ دوئن جناب سرکار فرمیندے بیٹھیاں ایک تقوی ایک تکیا تکیا او کو آدن جڑا غیر اللہ کو ڈرے تقوی او کو آدن جڑا اللہ کو ڈرے جڑا اللہ کو ڈر دے غیر اللہ کو نہیں ڈردا جڑا غیر اللہ کو ڈر دے کو اللہ دا ڈر کوئی نہیں جڑا غیرہ کو ڈر دے وہ برباد تھی گیا جڑا اللہ کو ڈر دے وہ آباد ہو گیا سبحان اللہ ہوں ابو جال پیا دے ای جناب کلمہ نہیں چھڑے دی ہوں ایویں چا کرو ڈو اٹھ منگاؤ بڑے طاقتور ڈو اٹھ منگائے گئے بی بی کو سولی تو لہایا گئے ایک کٹ نال ایک پیر بدھا گئے بے نال بیا پیر بدھا گئے اپوزٹ دوڑائیں نہیں ایک مغرب والے پاسے بیا مشرق والے پاسے لیکن صدقے اماں تیرے استقامت دیو تو تیرے ایمان دیو تو آفر میں زندگی دی لوڑ کوئی نہیں زندگی دا تمہ کوئی نہیں چاہ دی ایا کو جامی لجپال محمد دینا تے قربان ہو ونیا زندگی دا تمہ کوئی نہیں چاہ دی ایا کو جامی لجپال محمد دینا تے قربان ہو ونیا ہی کلمے پاک دو تے قربان ہو ونیا ہی قرآن پاک تے قربان ہو ونیا درود و سلام تے قربان ہو ونیا اللہ دے دین دو تے جان دے دیواں ایک کوٹ مغرب والے پاسے پیا دوڑ دے بیا مشرق والے پاسے پیا دوڑ دے جناب جڑا اٹھا کو دوڑایا گئے بی بی روئی سے تقسیم تھی گئی ہے ادھی اونٹ دے ویندی پئیے ادھی اونٹ دے ویندی پئیے بی بی دے جسم دے ٹکڑے پے ہونن پہاڑی علاقہ آئی نکیلی پتھریلی زمین آئی بی بی دی ہر بوٹی جو کلمے محمد دی آواز پیا نس نس چوں رگ رگ چوں لو لو چوں روح روح چوں لجپال نبی دے کلمے دی آواز پیاں دیے کئی لوگ جناب والا دیکھ کرائی بھج کے آئے نا کہا ڈٹھے سے اللہ دا دین سچا تواڈی شریعت سچی تسا اللہ دے سچے رسول ہی وے جے کر جناب سچے نہ ہوندے تواڈے کلمہ پڑھن والی جناب ڈر ونیا ڈری کوئی نہیں استقامت اللہ کو دتی اون دے وال والی جو کلمے محمد دی آواز سنی سے اللہ راضی تھی
قرب و جوار والے لئی کھڑن کیا کھڑیا دین ہادیے مرسلا حل کرے مشکلاں ہادیے مرسلا حل کرے مشکلاں اوکھے ویلے جے پکارا یا نبی یا نبی اوکھے ویلے جے پکارا یا نبی یا نبی اوکھے ویلے جے پکارا یا نبی یا نبی ہادیے مرسلا حل کرے مشکلا نعرہ نہیں ہے نعرہ سنو پتہ لگے جاگ دے یا رسول اللہ پاکستان بوٹی بوٹی چواز بیان یا غسنی یا رسول اللہ ادرکنی یا حبیب اللہ کوئی دنیا دی خواہش کوئی نہیں کوئی مربیاں دی لوڑ نہیں کوئی جاگیر دی لوڑ نہیں خاتمے جا پارتا ہونی آقا اللہ گواہ لجپال محمد فرمیندن کہیں کو آخر ویلے سکرات لگ سی کوئی تڑپ دا رائے ویسی کوئی دنیا چ مست رائے ویسی نصیب آنے کو کلمہ محمد دا نصیب تھی سی بی بی اے سمیہ مبارکہ ہومنی تیری تے نس نس کلمہ ہوئے دی پڑھ وال وال کلمہ میں دا پڑھ دے بی بی آدھی لجپال آئے تو آجا مہربان آئین اگر میں کو راہ راست نہ گھننا دے میں کو دین اسلام تے نہ گھننا دے میں کو کلمہ نہ پڑھیں دے اللہ جانے میرا خاتمہ کی ہو جیا تھی دیا اے تو آجا مہربان آئین وال کیوں نہ آکھا ہادیے مرسلا حل کرے مشکلاں ہادیے مرسلا حل کرے مشکلاں اوکھے ویلے جے پکارا یا نبی یا نبی اوکھے ویلے جے پکارا یا نبی یا نبی اوکھے ویلے جے پکارا گنگاراں دا سہارا یا نبی یا نبی گنگاراں دا سہارا یا نبی یا نبی بخش دے سی اے خدا تیری امت کو سائیں اللہ راضی تھی وے لکھ دوا پڑا میرے سردارو کمال محبت کمال پیارے ملتان والے تو جاگن تو صدقے اللہ تو انو آباد شاد فرماوے بخش دے سی اے خدا تیری امت کو سائیں تیرا ہو سی جاں اشارہ یا نبی یا نبی تیرا ہو سی جاں اشارہ یا نبی یا نبی گنگاراں دا سہارا یا نبی یا نبی گنگاراں دا سہارا یا نبی یا نبی گنگاراں دا سہارا یا نبی یا نبی سانو کوئی غم نہیں روز محشر دی او مکے والے نبی دے دیوانے پروانے مستانے یگانے جناب والا سرکار دے چہرے انور کو تک کے کھڑیا دے آقا جنان دا تواڈا کلمہ پڑھے سے سکو نہ دنیا دا ڈر رہی ہے نہ آخرت دا غم رہی ہے سانو کوئی غم نہیں روز محشر دی سانو کوئی غم نہیں روز محشر دی ساڈا زامن نے پیارا یا نبی یا نبی ساڈا زامن نے پیارا یا نبی یا نبی ساڈا زامن نے پیارا یا نبی یا نبی گنگاراں دا سہارا یا نبی یا نبی گنگاراں دا سہارا یا نبی اللہ راضی تھی مشرق والے مغرب والے شمال والے جنوب والے گورے تے کالے عربی تے اجمی چھوٹے تے بڑے رل مل کے کھڑیا دیاں اچھی آخو نا سبحان اللہ ذرا چھکے آخو سبحان اللہ سانو کوئی غم نہیں روز محشر دی سانو کوئی غم نہیں روز محشر دی ساڈا زامن نے پیارا یا نبی یا نبی ساڈا زامن نے پیارا یا نبی یا نبی اللہ راضی تھی بھائی آفتاب بھائی مہتاب اللہ تو انو آباد شاد فرماوے لکھ دفعہ پڑھا محبت نال پڑھا پیار نال پڑھا اج پڑھا اتھائی پڑھا تے ہن پڑھا اج نہ پڑھا کدا پڑھا اتھا نہ پڑھا کتھا پڑھا اپنے سجنا کو نہ سناوا کئی کو سناوا اپنے آقا دی تعریف نہ کرا کئی دی تعریف کرا آقا دی شان ودھے عاشقاں دا ایمان امیر غریب چھوٹے بڑے اعلی ادنا اپنے بگانے سارے رل کھڑے آ دیان سانو کو
کوئی غم نہیں روز محشر دی سانو کوئی غم نہیں روز محشر دی ساڈا ضامن پیارا یا نبی ساڈا ضامن پیارا یا نبی ولو انهم ظلموا انفسهم اللہ فرمائے دنیا والو او دنیا دے سردارو او ظالمو او جابرو غریباں تے ظلم کرن والےو یتیماں تے ظلم کرن والےو او سود خورو او شرابی کبابی او جواری او رشوت خور درندے او بے ایمانو یتیماں دے مال کھاون والےو میں خدا دے بوہے تے نہ پیاو اللہ تیرے در دے سوا بیا کیڑا در ہے کتھا ونجوں اللہ فرمیندے نا جڑے ظلم کر کے آندے پئے تشدد کر کے آندے پئے جبر کر کے آندے پئے تواڈے ظلم کو دیکھ کرائیں جتھا میری صفت رحیم تے کریم غفار تے ستار ہے اتھائی جبار تے قہار بھی ہے متا قہار والی صفت غالب آوے تے تساں رگڑے ونجو مارے برباد تھیو میرے در تے نہ پیا وائے اللہ کتھا ونجوں فرمایا جاؤ کا مدینے والے تو چلے ونجو او جے کو اپنا بنے دا ویسی سرٹیفکیٹ دیندا ویسی سند عطا فرمیندا ویسی میں خدا جھیڑا ہی کوئی نہ لے سا بخش دے سی اے خدا تیری امت کو صحیح بڑی مہربانی بخش دے سی اے خدا تیری امت کو صحیح تیرا ہو سی جا اشارہ یا نبی تیرا ہو سی جا اشارہ یا نبی تیرا ہو سی جا اشارہ اگو حج دا مہینہ قریبے لوگ جنات والا پروازاں کر کے ویندے پین ہوائی جہاز دے اوتے تے ملتان والے میں ایا کچھ اپیل بیٹھا کرے نا لکھاں ویندے حج تیرے روزے اوتے لکھاں ویندے بھاگا والے تیرے روزے اوتے لکھاں ویندے بھاگا والے تیرے روزے اوتے کدا آسی ساڈا وارا یا نبی کدا آسی ساڈا وارا یا نبی کدا آسی ساڈا وارا یا نبی گنگا پڑھدا بابا پڑھدا بڑی مہربانی سدا کتھا ونجوں فرمایا جاؤ کا مدینے والے تو چلے ونجو او جے کو اپنا بنے دا ویسی سرٹیفکیٹ دیندا ویسی سند عطا فرمیندا ویسی میں خدا جھیڑا ہی کوئی نہ لے سا بخش دے سی اے خدا تیری امت کو صحیح بڑی مہربانی بخش دے سی اے خدا تیری امت کو صحیح تیرا ہو سی جا اشارہ یا نبی تیرا ہو سی جا اشارہ یا نبی تیرا ہو سی جا اشارہ اگو حج دا مہینہ قریبے لوگ جنات والا پروازاں کر کے ویندے پین ہوائی جہاز دے اوتے تے ملتان والے میں ایا کچھ اپیل بیٹھا کرے نا لکھاں ویندے حج تیرے روزے اوتے لکھاں ویندے بھاگا والے تیرے روزے اوتے لکھاں ویندے بھاگا والے تیرے روزے اوتے کدا آسی ساڈا وارا یا نبی کدا آسی ساڈا وارا یا نبی کدا آسی ساڈا وارا یا نبی گنگا پڑھدا بابا پڑھدا بڑی مہربانی سدا سلامت رہو لکھاں ویندے بھاگا والے تیرے روزے اوتے لکھاں ویندے بھاگا والے تیرے روزے اوتے کدا آسی ساڈا وارا یا نبی کدا آسی ساڈا وارا یا نبی گنگاراں دا سہارا یا نبی من یطع الرسول فقد اطاع اللہ اللہ فرمائے جڑا میرے محبوب دے بوہے تے آ گئے میرے محبوب دی فرما برداری جا کی تھی میرے محبوب دا آکھیا جا مننے سی ایویں سمجھے میں خدا دا آکھیا مننی کھڑے بالران فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ
وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ. اللہ فرمے دے محبوب اعلان کر دیو جڑا بندہ چاہتے جو میں اللہ دا دوست بنا وہ تہاڈا دوست بن ونجے، تہاڈا کو اپنا دوست چا بناوے، تہاڈا حبدار بن ونجے، تہاڈا پیار تہاڈا عشق دے سینے چا ونجے. میں خدا ہوں کو آپ ودا گلے سا، میں کو اپنا دوست بنا جنساں. جڑا تہاڈا دوست کائے نہیں وہ میرا دوست کائے نہیں، جڑا تہاڈا دوست ہے وہ میرا دوست ہے، جڑا تہاڈا دوست ہے وہ میرا دوست ہے. جڑا تہاڈا دوست بن سی میں اودے گناہ معاف کر کے جنت دا حقدار بنا دے سا. لکھاں ویندے بھاگا والے تیرے روزے اتے، لکھاں ویندے بھاگا والے تیرے روزے اتے. کڈا سی ساڈا وارا یا نبی یا نبی، کڈا سی ساڈا وارا یا نبی یا نبی، کڈا سی ساڈا حضرت بی بی سمیہ دی شہادت پورے کرائی. جے تک بی بی دے جسم وچ سہاری ہے اون ویلے تک بی بی دے زبان تے کلمہ، بی بی دے وال وال چ کلمہ. بی بی شہیدہ ہو گئی ہے. سرکار مبارک ہوئے میری امت دی جو پہلی شہیدہ بی بی حضرت عمار دی اماں، حضرت یاسر دی گھر والی، گھر والا بھی مومن نبی دا صحابی، پتر بھی صحابی، اماں بھی صحابیہ. مسلمانوں کی جو مقام ہو سی آپ دی شہادت پورے کرائیں، آپ دی استقامت پورے کرائیں. بے شمار بندے دین اسلام میں داخل ہو گئے، لجپال نبی دے جناب قدمہ چاہ گئے. آقا مہربانی فرماؤ، منت لاؤ، جہنم کو بچاؤ، جنت داغدار بناؤ، اپنے دامن نال لاؤ. لجپالا کا کلمہ پڑھاؤ. سرکار نے کلمہ پڑھایا، ایمان دی دولت نال مشرف تھے مسلمانوں. او بھی دور آئی اتنا لوگ آپ دے کلمہ پڑھن والے. جناب والا بی بی سمیہ دی شہادت تے مسلمان ہو گئے. تے جناب والا جنگلہ چ بیٹھے، اٹھ چریندا بیٹھے، اکھیں چ نیرے پہ لڑدن. ادے اللہ اماں بھی کوئی نہیں، بابا بھی کوئی نہیں، چاچا بھی کوئی نہیں، ماما بھی کوئی نہیں، کوئی حال پوچھن والا کوئی نہیں. وکدا وکدا اون ظالم دے کولا وکیاں جڑا جناب والا بندے دے کٹھے نہیں بان دیندا، روٹی چھبی تے نہیں دیندا، ایویں روٹی سٹ دیندن، کئی نال علاوہ نہیں دیندا، کوئی بات نہیں کرن دیندا. ہائے کریما تیری مخلوق دے اندر اللہ میں کوئی ایڈا مجرم ہاں، میرے نال کوئی حال حوال ونڈن والا کوئی نہیں، کوئی دکھ سکھ دے حال گھنن والا کوئی نہیں. اللہ مہربانی فرماویا، منت لاویا، کوئی تے محبوب عطا کرے جڑا میرے دکھ سکھ دے حال ونڈے حال. اے دو جناؤں دعا کیتی ہے لا مکانہ تو ٹیلی فون کھڑکے فرمایا میرے پیارے حبیب و لبیب اج تے ایا گلی گھن کریں ونجو تہاڈا دیوانہ پروانہ مستانہ یگانہ پیاؤں دے. جدنا بلال حبش دے راون والا ہے، قد چھوٹا ہے، جناب ہونٹ موٹن، نک موٹا ہے، لوگ نفرت دی نگاہ نال دے دن. ونجو او کو کلمہ بھی پڑھاؤ، او کو سینے نال بھی لاؤ. مسلمانو اے بڑے وجود دی لوڑ نہیں، حسن و جمال دی ضرورت نہیں. اللہ دے دل والی کوٹھی کو دے دے جو دل میں خدا کو دیتے نہیں یا غیر کو دیتے نہیں. ایڈو بلال روندا ہویا اٹھاں کو ورا کے شام دا گھل کے پیاں دے. ایڈو گلی جناب والا مکے پاس دی گھن کریں سرکار تشریف گھن گئے نال سیدنا صدیق اکبر سرکار دے یار غار. او جناب والا جڑا سب تو پہلے ایمان گھننا من والا سارے صحابہ جڑا ایمان گھننا ہے ہر جناب صحابی نے معجزہ طلب کیتے لیکن صدیق اکبر معجزہ طلب نہیں کیتا بغیر کئی معجزے دے کلمہ پڑھے نے. سرکار فرمیندن حال لے صدیق تے معجزے طلب نہیں کیتا. آدھے آقا بچپن کو میں واقع ہاں این زبان تے جھوٹ ہی نہیں آیا، امانت دی خیانت ہی نہیں. آقا میں تے تو کو جاندا او صدیق اکبر قربان جاواں جندے بارے عاشق کیا پیا دے. تصدیق دے وچ پہلا شاباش دوسری پڑھ جنو اونچی آواز دے نال. او تصدیق دے وچ پہلا تحقیق دے وچ وی پہلا تصدیق دے وچ وی پہلا تحقیق دے وچ وی پہلا. گھر بسریا زر بسریا نہ بسریا سیدا پیار ہن سیدے جتنے یار ساڈے سارے ہن سردار اسا سب دے تابعدار تے ساڈی کہیں دے باجو نہیں نبھدی.
ہن سائیں دے جتنے یار ساڈے سارے ہن سردار اسا سب دے تابعدار تے ساری کہیں دے باجو نہیں نبدی او تصدیق دے وچ وی پہلا تحقیق دے وچ وی پہلا تصدیق دے وچ وی پہلا او تصدیق دے وچ وی پہلا تحقیق دے وچ وی پہلا گھر وسریا زر وسریا نا وسریا سائیں دا پیار ہن سائیں دے جتنے یار ساڈے سارے ہن سردار اسا سب دے تابعدار تے ساڈی کہیں دے باجو نہیں نبدی مت نبی پاک دے یاراں دا ذکر کرنا دوجھا کورے قربان جاواں جا دین تے قربان علی تن او جڑا قتل کرن ہاں آیا او جڑا قتل کرن ہاں آیا سر قدمے آن جھکایا جڑا قتل کرن ہاں آیا سر قدمے آن جھکایا ہئی بہوا ہر ہک جا پڑا کلمہ جا عمر جرار ہن سائیں دے جتنے یار ساڈے سارے ہن سردار اسا سب دے تابعدار تے ساری کہیں دے باجو نہیں نبدی ہن سائیں دے جتنے یار ساڈے سارے ہن سردار اسا سب دے تابعدار تے ساری کہیں دے باجو نہیں نبھدی اعلان کا دے والسابقون الاولون من المہاجرین والانصار اللہ راضی تھے اللہ پاک نے جگوایا پیارے فرمایا والسابقون الاولون من المهاجرين والانصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه اعد لهم جنات تجري تحتها الانهار خالدين فيها ابدا سبحان اللہ تریجا یار کو دے سنو توجہ دے نال نبی پاک دی غلامی کرن والا او جد پارے دار سنن او حضرت ذنورین جند پارے دار سنن او حضرت ذنورین مخدوم میری گال دا کر اعتبار ہن سائیں دے جتنے یار ساڈے سارے ہن سردار اسا سب دے تابعدار تے ساری کہیں دے باجو نہیں نبھدی ہن سائیں دے جتنے یار ساڈے سارے ہن سردار اسا سب دے تابعدار تے ساری کہیں دے باجو نہیں نبدی والذین معه اشداء على الكفار رحماء بینہم تراہم رکعا سجدا نبی دے چوتھے یار دی بات سنو کون جوان ہے سنو توجہ دے نال او سنتا ہر جیدا نارا او سنتا طاہر جیندا نارا کھاویں دے کفر کباڑا سنتا ہر جیندا نارا کھاویں دے کفر کباڑا ہے در ہے صفدر ہے در ہے صفدر ہے ہر مومن دا دلدار ہن سائیں دے جتنے یار ساڈے سارے ہن سردار اسا سب دے تابعدار تے ساری کہیں دے باجو نہیں نبھدے اللہ راضی ہوئی ایرو جناب والا میرے پیر صدیق اکبر ویندے پین اللہ دے رسول دے دامن دے نال اورو بلال اٹھ ولا کے گدیاں دے جڑا بلال دی نگاہ پئی ہے سرکار دے پاک چہرے دے اوتے زمین کولو آسماناں تک نور ہی نور ہے حضرت بلال نبی پاک کو پہلی دفعہ پڑھے دیاں انہاں کو تے پتہ کائے نہیں صدیق اکبر کو گاہے گاہے مل پوندیاں جڑے صدیق اکبر دے چہرے تے دید پئیے بلال دی فریاد نکلیے آکھن لگے اے صداقت دا پے کرا اے کون جوان دھما لائیا دے جڑا فرشا کولو عرشا تک نور جا برساتاں وسائی سبحان اللہ اندے بارے تعارف کرامیا حضرت جناب صدیق اکبر امیر المومنین امام المتقین جانشین رسول خلیفتہ بلا فصل نبی دے یار غار نبی دے یار غار و یار مزار بول پین اے بلال او لجپال پیاں گئی جدا کوئی نہ ہوئے اے ہوں دا محمد کریم لجپال
اے تا کل نبیاں دے امام ہیں، مغرب تے مشرق دے رسول ہیں، شمال تے جنوب دے رسول ہیں، تحت تے فوق دے رسول ہیں، کل ملائکہ دے رسول، کل نبیاں دے رسول، کل رسولاں دے رسول، 18,000 عالم دے رسول، 14 طبقہ دے رسول، اللہ دے پاک رسول ہیں، پاک حبیب ہیں، آدھے یارا محمد ہی کو سدین جیا محمد لجپال ہی ہوئے صلی اللہ علیہ وسلم۔ بلال بھج کے آقا دے قدم کو چم دے، سرکار پکڑ کے چھاتی نال چلائے، سبحان اللہ۔ اللہ راضی کیو جاوے لہو سی جڑا بلال کو آقا نے چھاتی نال لایا ہو سی۔ مسلمانوں کہیں کو اللہ دا کامل ولی چھاتی نال چلاوے اون دی جناب والا خوشی دی انتہا کائیں نہیں ہوندی۔ جے کو بلال جے کو علامن واسطے کوئی تیار نہ آئی، ہاتھ دیون واسطے کوئی تیار نہ آئی، اللہ دے نبی پکڑ کے چھاتی نال لائے، فرمائے نے بلال ادے جی لجپال حال سنا، ادے قبلہ کیا حال سناواں، حال تے او کو سنی دے جے کو علم نہ ہوئے۔ نبی دا مانا ہے خبراں دیون والا، خبراں گھنن والا، خبراں رکھن والا۔ تو کو اللہ علم نے دیتے، اللہ علم دیتے، طاقت دیتے، اختیار دیتے۔ سونیا تساں سب کچھ جان دیو، میں کیا سناواں؟ اتنا ضرور عرض کرے سا آقا میں کو ہاتھ دیون واسطے تیار کوئی نہ آئی، میں کو کٹھے بہاون واسطے کوئی نہ آئی، کمال مہربانی ہے تساں میں کو چھاتی نال لائے، میرے وجود چوں بدبو آئی، تواڈے وجود چوں خوشبو آئی، انبر تے کستوری تواڈے پسینے دا مقابلہ نہیں کر سکدے۔ سونیا میں تے وڈا مارا کھا کے آیا، سرکار فرماندن بلال تکڑا رہے بو حیار دے جکڑا رہے، سبحان اللہ۔ میں تیرا دنیا تے آخرت جا ذمہ واریاں چاہیدا پیاں، گھبرا کوئی نہ۔ حضرت بلال دن لجپالا بدامن نال لو چا، جہنم کو بچاؤ چا، جنت دا حقدار بناؤ چا، کلمہ شریف پڑھاؤ چا۔ سرکار نے کلمہ پڑھائے، ہن کلمہ پڑھدا ہوندے امیہ کافر دا غلام آئی، بلال کلمہ پڑھدا آئی، اون دے بے نوکر چاکر جڑے ان چیلے چاٹے انہاں بھج کر آئی اپنے سردار کو دسائے، مخبری کیتی ہے اے امیہ سردار آ جڑا تیرا کالا نوکر ہے، او بلال او تا محمد کریم دا کلمہ پڑھ دے، سبحان اللہ۔ اون سراج دے حال نے بلال میں سنے تو نبی دا کلمہ پڑھ دے ہوں کہ سچے آدھے روٹی میرے گھروں کھانے، کپڑے میرے ہڈینے، زر خرید نوکر تو میرا ہے، اے دسا کلمہ اوندا کیوں پڑھ دیں؟ آدھے سونا نوکر تیرا، غلام تیرا، کپڑے تیرے گھر دے پینا، روٹی تیرے گھر دی کھانا، پیرا کو گھن کے سر تک سارے وجود دا مالک تو ہے، لیکن دلڑی محمد کریم دے نام تے وک گئی، اللہ راضی تھی، دلڑی لجپال نبی دے نام تے وک گئی ہے۔ وہاں کے میں کو جان دنی میں سخت سزا دیندا رانا، وہاں کے ایک سزا نہ دے لکھ سزاواں دے، لیکن کلمہ نبی دا نہیں چھٹدا۔ وہاں کے کیوں نہیں چھٹدا؟ وہاں کے کوئی دنیا دار پڑھاویا چھٹ ونجیا، یہ تو لجپال نبی خود آپ پڑھائے، میرا بال وال کلمہ لجپال نبی دا پڑھ دے، وہاں کے ول تے کو پتہ لگ ویندے ہونے تے کو کلمے والا کیویں چھڑیں دے، وہاں کے ایویں کرو گرم انگارے چواؤ، انگارے آ گئے وچھیج گئے، اے بلال دا کرتا لہو، بلال دا چولا لہ گئے۔ مسلمانوں کتنا کتنا امتحان دیتن، کیویں تیرے میرے تک دین پہنچے، کیویں کلمے دی پاسداری انہاں جوانا کی دیے۔ مسلمانوں ہن جناب والا سیدھا لٹا دیتا گئے، کان کلے کانڈے انگارے، ہتھاں میکھا مار دیو، پیراں میکھا مار دیو، منہ چنگارے پا دیو۔ ہن مسلمانوں چربی پگھلدی پئی، جسم جلدا پئی، بھنے گوشت دی ہوا پئی آندی ہے، جناب والا بات ادو مارن والے کھڑ گئے، ادو سوٹے چاہ کے مارن والے کھڑ گئے، اے منہ جناب والا انگارے ہن، توڑے انگارے ہن، توڑے میکھاں لگیا پین، توڑے جناب بھات انگارے تے ستا پئے، لیکن جوان دی زبان تے کلمہ لجپال نبی دا جاری ہے، مارن والے مرے دے پینی، خون دے فوارے جاری ہیں۔ یہ جناب والا حضرت سیدنا صدیق اکبر دا گزر پیا تھیندے، جتھے دی بلال مریدا پے، لیکن زبان تے کلمہ جاری ہے۔ جناب والا قریب آئیں، آپ نے حق لیتی ہے، او امیہ خبردار خیال کر، اگر تو مکے دا سردار ہیں، میں کوئی عام بندہ کوئی نہیں، میں بھی مکے دا سردار ہاں۔ جناب حضرت سیدنا صدیق اکبر حق لیتی ہے، اون والے جوان حق لیتی ہے والا اپنے نوکراں کو مرن بند کر دیو، مکے دا سردار آ گئے، جن میری پاور ہے اون میری پاور کل ود پاور صدیق اکبر دیے، سبحان اللہ۔ سیدنا صدیق اکبر بول پین، ایک جوان کیوں مرے نہیں؟ وہاں کے مرے دا این واسطے کھڑا، نوکر میرا ہے، کپڑے میں پوینا، روٹیاں میں کھوینا، کلمہ محمد دا پڑھ دے۔ وہاں کے بیچا کتنا پیسے گھن دے، وہاں کے منہ منگی قیمت گھنسا، اون منگی ہے جناب میرے پیر صدیق اکبر دیتی ہے۔ بلال کو چھڑا کریں گدی آنگن،
جسم زخمہ تو چورو چورے خون دے فوارے جاری ہیں آپ گھن گئے اپنے مکان دے اتے ڈاکٹراں کو سدائیں نے حکیماں کو سدائیں نے آؤ دی مرہم پٹی کرو آؤ کو گولی دو آؤ کو شربت پلاؤ اے دکھ تکلیفاں دور تھی ونجن حکیم نے شربت دا پیالہ پیش کیتے بلال دی فریاد نکلی اللہ راضی تھی حضرت بلال دے اکھے جو نیرے لڑ گئے صدیق اکبر دو دیکھ رہی آدے اے لجپال صدیق جی میں محبت کی دی جی میں پیار کی دی میرا علاج نہ حکیمہ کو لکائے نہیں ڈاکٹرہ کو لکائے نہیں میری علاج چاہنے میری زندگی چاہنے لجپال محمد دے در تے گھن جل فرمائنے یارا گھن جل دا ذرا ٹھہر جا مرہم پٹی کران دے علاج کران دے تو دردہ تو چورو چورے حکیم شربت دا پیالہ پیش کی دے بلال دی فریاد آئیے کیا کہ تھی ہاں میرا سردار میں پردہ پیاں اے حکیمہ نہ پلاو بڑی مہربانی بس دے رہو اللہ تو انو سلامت رکھے دین دنیا غنی بناوے تو آکو تے میں کو نبی دے صحابہ دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرماوے حضرت بلال کریم بول پین اے حکیمہ نہ پلاو میں کوڑے شربت ول ول مرض ساڈی دا دوا ایک یار دادی دا مرض بڑی مہربانی بل پردہ میرا سردار سنو توجہ دے نال اے حکیمہ نہ پلاو وے کوڑے شربت ول ول مرض ساڈی دا دوا ایک یار دادی مرض ساڈی دا دوا ایک یار دادی مرض ساڈی دا دوا ایک یار دادی دکھڑے ساڈے کون ٹالے کہیں دے کیا اختیار وے دکھڑے ساڈے کون ٹالے کہیں دے کیا وے مرض ساڈی دا دوا ملدا نہ کہیں بازار لوگ سارے پاکے سہرے وے ملتے تیار ہیں لوگ سارے پاکے سہرے وے ملتے تیار ہیں سانو میلا یار دا تھی وے شکر لک دنیا دے سردارو کوئی رچھا دا میلہ ودا دے دے کوئی کتیاں دا میلہ دے دے کوئی سینما وجوان دے دے کوئی تھیٹر کوئی کلب گھر میلہ ودا دے دے دعا ماں خدا مدینے دا میلہ دکھاوی دعا ماں خدا مکے دا میلہ دکھاوی اللہ راضی تھی بلال کیا کھڑا دے نبی دا دیوانہ پروانہ مستانہ یگانہ ادے لوگ سارے پاک سہرے وہ میلے تے تیار ہیں سانو میلا یار دا تھی وے شکر لکھ وار سانو میلا یار دا تھی وے شکر لکھ وار سانو میلا یار دا تھی وے شکر لکھ وار یار تک وہ کتنا انتظار ہے وہاں کہ میں کو یار دی ایویں انتظار ہے جی میں رمضان دا جناب والا روزے رکھ کر عید والے چند انتظار لوگ کریں 29 یا 30 روزے رکھی کرن او جناب والا انتظار کریں کیویں انتظار کریں عید والے چند جیویں و عید والے چند جیویں کانگڑاں دی خلق نو سانو اپنے چندی میں روز انتظار سانو اپنے چندی میں روز انتظار ہے اللہ راضی تھی بی بی سمیہ دی زبان تے جملیاں حضرت بلال دی زبان تے جملیاں آدھا زندگی گزر ونجے پر مدینے پاک جب بہاراں ونج دیکھو اللہ راضی تھی سن توجہ دے نال میں عرض پیا کرے نا بلال کو گھلنا ہے نبی پاک دے درے دولت دے ہوتے سرکار اگو تے ود کے آئیں مسلمانوں کہیں دا استقبال جنا اما کرے کہیں دا استقبال بابا کرے کہیں دا بہن کرے کہیں دا بھرا کرے کہیں دا استقبال چاچا تے ماما کرے واہ بلال تیری قسمت تو صدقے ونجا تیرا استقبال کل نبیاں دے امام پہ فرمین اگو تے ود کے آئیں آ کے بلال کو چھاتی نال لائنے فرمائنے بلال جی لجپال فرمائنے حال سنا میا کتھا تکلیف گئی آدھے قبلہ کوئی تکلیف کہیں نہیں فرمائنے نانا میں کو دفاع چاہ آدھے قبلہ یہ سارا وجود چمڑا ضائع تھی گئے جسم پگھل گئے چربی پگھل گئی ہے بھاد انگاریاں تے لٹائیں نے منہ جناب انگارے پاتے نے ہتھا دے پیرائیں میں خاماری نے سرکار امام الانبیاء میں رحمت بھرا ہاتھ پیو پھیرے فرمائنے حال لے آدھے قبلہ کوئی غم نہیں کوئی دکھ نہیں کوئی پریشانی نہیں کوئی درد کائیں نہیں کوئی حزن و ملال کائیں نہیں معلوم تھی دے میں کو کہیں مارا بھی کوئی نہیں سرکار فرمائن مونجا نہ تھی میرے صدیق کو ناگ ڈنگائی میں لعاب لا کے ٹھیک کیتا آئی ناگ ڈنگن والے کیا
قیامت تک منہ دی ڈنگے دے راسن میں محمد علاج کریں دا راسا او میرے صحابہ گھبراؤ نا لوگ تو کو تکلیفہ پوچھیں دے راسن میں محمد تورے آرام دا خیال کریں دا راسا صدیق اکبر غار صفا کی تیا انتظار کی تیا تھی میں محمد مدار صاف کر کے انتظار کی تھی اے بلال جے کرتا ہے میں محمد دے نا تے مارا کھا جن میں محمد تیرے اتے راضی ہو گیا میرا رب بھی راضی ہو گیا جب مگ جے نہ تھکی میں دیندا نہ تھکا ادے قبلہ جے کر میرے اتے راضی تھی گئے ہو بیا کئی شاید نہیں منگدا کوئی مربے دا سوال نہیں کوئی بنگلے دا سوال نہیں کوئی موٹر کاراں تے جیباں دا سوال نہیں کئی کڑی دا سوال نہیں کئی دولت دا سوال نہیں سوال یہ ہک ہوئے جکر قبول فرمیندے ہو میں کو اپنی غلامی وچ ڈھل گلو ایو منبر چا دیو منبر دے اوتے کھڑ کرائی اللہ دے نام دا سڈ بلند کراں تہاڈا چہرہ سامنے ہوئے دیدار ہی کریں دراں مخلوق خدا کوئی سڈیندار سرکار نے فرمایا بلال ممبر منگ دی منگ آدھے بھی قبلہ ممبر چڑھو او ممبر جندے اوتے بلال کریم کھڑ کے اذان فرمینیاں اللہ دے نام دا سد بلند کرن اللہ اکبر دی صدا بلند کرینیاں بلال نے اذان پڑھیے مکے والے حیران ہو گئے اج کیو جیا ویلا ہو سی اج قریشی پیچھے رہ گئے اج وڈے خاندان والے پیچھے رہ گئے حبش دا غلام آ کے ممبر دا وارث سیا کھڑے اے حال دے بلال ہے مقام کتھوں ملے ادے مقام پوچھدے ہوئی لجپال نبی دے قدمائی چ ملے عشق رسول دا گانا گلے پاتے می اللہ تے اللہ دا رسول راضی تھی گئے تے جناب سرکار دی مہربانی تھئیے کیویں ادے بختے والے پایا قدم بڑی مہربانی وہ بختے والے پایا قدم وہ بختے والے پایا قدم وہ دھرتی اٹھی تھی جھڑ گئے رحمت اٹھی کہیں جا ڈٹی کئی تر گئے رحمت اٹھی کہیں جا ڈٹی کئی تر گئے کئی سر رحمت لیتی چھولی جداں ممبراں تے حبشی مہربانی میں پڑھنا صحیح وہ بختے والے پایا قدم وہ دھرتی اٹھی تھی جھڑ گئے رحمت اٹھی کہیں جا ڈٹی کئی تر گئے کئی رحمت ریتی چھولی جداں ممبراں تے حبشی مسلمانوں اللہ نے امتحان کیتا نبی دے غلام امتحان پیش کیتا لیبلوکم ایکم احسن عملا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اللہ فرمے دے میرا محبوبہ جنہاں کو اپنی یونیورسٹی پڑھائی جنہاں دا مدرسہ بیت اللہ جنہاں دا نصاب کلام اللہ جنہاں کو پڑھاون والا خود محمد الرسول اللہ اے او پاک جماعت جننا حزب اللہ اے جنات والا انہاں کو امتحان پیا گھلنا اللہ امتحان تے گھلنے کیڑی شے تے اوتے فرمایا انگارے تے لٹا کے امتحان گنساں ہتھاں تے پیراں میخا مرا کے امتحان گنساں منہ کانڈیا گنگارے رکھا کے امتحان گنساں دیکھ سا کہ دل میں خدا کو دتی نہ یا غیر کو دتی نے اللہ اللہ تو امتحان گھندا نہ تھکی میری جماعت امتحان دیندی نہ تھکے سبحان اللہ سیدنا صدیق اکبر کو گھل کے بلال تک ساری امتحان دیتا نبی دی آل امتحان دیتا نبی دے ازواج امتحان دیتا اللہ نے امتحان کامیابی نصیب فرمائی تے او جنا او کامیابی دا صلہ راہ دی دنیا تک پیا انہاں جانا جا قربانیاں دتن مال جا قربانیاں دتن وطن جا قربانیاں دتن انہاں قربانیاں دا صدقہ اج تیرے میرے تک کلمہ محمد دا پہنچ گئے سبحان اللہ تیرے میرے تک اللہ دا قرآن آ گئے دعا منگو اللہ انہاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرماوے اللہ کریم میرے بھائی حاجی ظفر حسین صاحب دی خیر کرے انہاں دے بچے دی خیر کرے مال ایمان دی خیر کرے اللہ سارے ملتان والے دی خیر فرما ان ساری جماعت دی خیر فرما اللہ دین دنیا غنی بناوے دشمن دا وار خطا فرماویں اللہ دنیا تے آخرت دی پریشانی تو بچاویں میرا اللہ کچھ نہیں سے منگ دے یہی کا پی لے وقت خیر ہوئے سامنے چہرہ سراج منیر ہوئے ہر زبان تے لجپال محمد دی کلمے دی تقریر ہوئے